میرے کملی والد محترم دا نام حضرت عبداللہ رضی اللہ عنہ، اگو اونا دے والد دا نام حضرت عبدالمطلب، اگو اونا دے والد دا نام حضرت حاشم، اگو اونا دے والد دا نام عبد مناف۔ اے جڑے عبد مناف نے میرے کملی والد پردادا دے والد لگ دے نے۔ عبد مناف نو اللہ نے اے مقام عطا فرمایا سی، اے نا حسن عطا فرمایا سی کہ مکے دے لوگ اونا نو قمر بتا کہندے سن، یعنی مکے دا ریگستان دا چن کہندے سن۔ اے دی کی وجہ ہے کہ اونا دی پیشانی وچوں میرے کملی والے دا نور نبوت چمکدا سی۔ میرے کملی والے دے نور دی برکت دی وجہ تو اللہ نے اونا نو اینا حسن عطا فرمایا سی کہ مکے دے لوگ اونا نو ریگستان دا چن کہندے سن۔ اس تو بعد جن اونا دی سلب جو تبدیل ہو کے منتقل ہو کے میرے کملی والے دا نور نبوت جس ویلے حضرت حاشم دی پیشانی وچ آیا تے اللہ تعالیٰ نے حضرت حاشم نو اے مقام عطا فرمایا کہ جڑا بھی کوئی اونا نال سلام لیندا سی اونا دے ہاتھ چومدا سی۔ جدوں لوکی اونا دے قریب آ کے بیٹھ جاندے سن، کوئی اونا دے کپڑے مبارک چومدا سی، کوئی اونا دی دستار مبارک چومدا ہے۔ جدوں سلام لیندے سن لوکی حضرت حاشم دے ہاتھ مبارک چومدے سن۔ اے دی کی وجہ ہے اونا دی پیشانی وچوں میرے کملی والے دا نور نبوت چمکدا سی۔ معلوم ہویا عبد مناف دا جڑا احترام ہو رہا ہے میرے کملی والے دے نور دی وجہ تو ہو رہا ہے۔ حضرت حاشم دا جڑا ادب تے احترام ہو رہا ہے میرے کملی والے دے نور نبوت دی وجہ تو ہو رہا ہے۔ اگے میں عرض کرنا وا جدوں نور نبوت چلدا چلدا منتقل ہوندا ہوندا عبد المطلب دی صلب وچ آ جاندا ہے۔ عبد المطلب میرے کملی والے دے دادا جان لگ دے نے۔ جدو اینا دی صلب وچ او نور نبوت آ جاندا ہے۔ توجہ فرما میرے پیارے عزیز بھائیو، پھر اللہ تعالیٰ نے میرے کملی والے دے نور نبوت دی وجہ تو عبد المطلب یعنی میرے کملی والے دے دادا جان نو اے مقام عطا فرمایا، اینا دبدبا عطا فرمایا، اینا روب عطا فرمایا۔ اگر کسے چودھری کول جاندے سن یا کسے بادشاہ دے کول جاندے سن او عبد المطلب نو ویکھ کے او عجیب دی کیفیت بن جاندی سی، او عبد المطلب دے روب دی وجہ تو کھڑا ہو جاندا سی۔ اگر کسے بادشاہ کو جاندے سن اپنی کرسی چھڑ کے پیچھے ہو جاندا سی۔ عبد المطلب نو ویکھ کے لوگ کھڑے کیوں ہو جاندے سن، اینا ادب کیوں کردے سن؟ اے دی وجہ اے سی کہ انہاں دی پیشانی دے وچوں میرے کملی والے دا نور نبوت چمکدا نظر آوندا سی۔ معلوم ہویا عبد مناف دی عزت ہو رہی ہے میرے کملی والے دے نور دی برکت دی وجہ تو، اور حضرت حاشم دا لوگ کی احترام پہ کر دینے میرے کملی والے دے نور دی وجہ تو، اور حضرت عبداللہ دا لوگ کی روب برداشت پہ کر دینے میرے کملی والے دے نور نبوت دی وجہ تو۔ او پھر چلدا چلدا میرے کملی والے دا نور نبوت چلدا چلدا جس ویلے عبداللہ دی صلب وچ آ جاندا ہے، اے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے کملی والے دے والد محترم لگ دینے۔ میں کہنا قربان جاواں عبداللہ دی شان تو عبداللہ نو اللہ نے نا مقام عطا فرمایا سی، اینا حسن عطا فرمایا سی، چہرہ چمکدا رہندا سی، نورانی چہرہ سی۔ میرے نبی دے نور نبوت دی وجہ تو اینا نور اللہ نے چہرے تے عطا فرمایا سی۔ کئی مرتبہ مکے دیاں عورتاں حضرت عبداللہ نو نکاح دا پیغام کل دیا سن۔ کدی کدی انج بھی ہو جاندا سی کہ مکے دی گلیاں دے وچوں حضرت عبداللہ ٹر دے جا رہے نے، ایک عورت نے آواز دے کیا اے عبداللہ میرے نال شادی کر لے، تے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ شرمندہ جے ہو کے اپنا چہرہ مبارک تھلے کر کے گاں نکل جاندے نے۔ اللہ اکبر کبیرہ، اے کیوں ادب ہو رہا ہے؟ میرے کملی والے دے نور نبوت دی وجہ تو عبداللہ دا ادب ہو رہا ہے۔ تے معلوم ہویا عبد مناف دی پیشانی چمک دیے میرے نبی دے نور دی برکت دی وجہ سو، حضرت حاشم دی پیشانی چمک دیے میرے نبی دے نور دی برکت
برکت دی وجہ تو عبد المطلب دی پیشانی چمک دیے میرے نبی دے نور دی برکت دی وجہ تو حضرت عبداللہ دی پیشانی مبارک چمک دیے میرے نبی دے نور دی برکت دی وجہ تو اے ساریاں چمکاں اے ساریاں روشنیاں اے ساریاں برکتاں جڑیاں نے میرے کملی والے دی نور دی برکت دی وجہ تو نے جدو میرے کملی والے دنیا تے آگے سونا مکڑا نورانی چہرہ اے نور دے پہلا منتقل ہوندا آ رہا ہے جدو میرے کملی والے دا مکڑا بھی دنیا تے آ گیا پھر دنیا والیاں نے میرے نبی دا نور تے پہلا ہی ویکھ لیا سی جدو میرے کملی والے دا مکڑا بھی نظر آ گیا پھر شاعر کہنے لگا نوری مکڑا تے زلفان کالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں توجہ فرماؤ میں اشعار پڑھنا چاہنا وا میرے کملی والے دے نور دی گل ہو رہی ہے جدو میرے کملی والے دا مکڑا دنیا تے آ گیا پھر شاعر کہنے لگا نوری مکڑا تے زلفان کالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں بیلیا حضور دیاں محفلاں سجایا کر دن راتی سونے دے درود بھی پہنچایا کر او دن راتی سونے دے درود بھی پہنچایا کر او کر رہن گیاں صدا خوشحالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے او جگی ایک رہن لئی مدینے وچ ہووے او جگی ایک رہن لئی مدینے وچ ہووے او بندہ رج رج کے تکے سونی جالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں